إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ہوئی دن سوار دا
مکہ مکرمہ کے نعل گاہ حرا رمضان المبارک رات اور رات کیڑی ہے؟ 21ویں رات. رمضان المبارک دا مہینہ اور 21ویں رات دے دن اے ہوئی سوموار دا. اللہ پاک دا فرشتہ ہے جناب جبریل پہلی مرتبہ رمضان المبارک دا مہینہ اللہ پاک نے اس مہینے نو یہ شان بخشی کہ اس دے اندر اپنی پاک کتاب نو نازل کرن دا آغاز فرمایا. پہلیاں پانچ آیات اللہ پاک دا فرشتہ لے کے آیا غار حرا مکہ مکرمہ دے بالکل قریب اور پانچ آیات. بسم اللہ الرحمن الرحیم اقرأ بسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. انسان جانتا نہیں سی الف با کی نماز کی روزہ کی اور سکات کی کسی بات کا کوئی علم نہیں سی. آسمان کو جناب جبریل آئے اللہ کا پاک کلام لے کے آئے اے سونا تے برکتاں والا مہینہ. اللہ اکبر تے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو مکہ مکرمہ نال بڑا پیار سی. اللہ سانو اوہی پیار نصیب فرما دے. مکہ مکرمہ جاندیا جاندیا انسان تھکدا نہیں. کئی خوش نصیب نے جڑے سارے چ دو دو بار تین تین بار چار چار بار اللہ اکبر کبیرہ اللہ سب سارے نو اس کا دیا زیارت نصیب فرمائے. آپ دے پہلی بئی نازل ہوئی نا تے اس وقت مکہ مکرمہ دے اندر ایک آدمی جنہاں دا نام ورقہ بن نوفل پہلی آسمانی کتاباں دا علم رکھدے سن جاندے سن. انہاں نے تین چار باتاں کیتیاں نبی علیہ الصلوۃ والسلام دی بات سن کے نا کہ اس طرح میرے تے اللہ دا کلام نازل ہویا ہے. وہ ورقہ بن نوفل کہن لگے تیری قوم تیرے خلاف لڑے گی تیری قوم تینوں اذیت پہنچائے گی. جس وقت یہ آپ کے سامنے بات آئی نا کہ تواڈی قوم تواڈے خلاف لڑے گی تواڈی قوم تانوں اذیت پہنچائے گی آپ خاموش رہے. پھر انہوں نے تیسری بات کی تھی کہن لگے تواڈی قوم تانوں تواڈے شہر چوں نکال دے گی مکہ مکرمہ چوں نکال دے گی. جس وقت یہ بات سامنے آئی نا پیارے نبی علیہ السلام دی مکہ مکرمہ نال محبت فرمایا آبا مخرجی میری قوم مینوں مکہ مکرمہ چوں نکال دے گی. فرمایا ہاں ہر وہ بندہ جنہیں حق دی بات کیتی ہے انہوں ستایا گیا اذیت پہنچائی گئی تکلیف دیتی گئی اور وہ شہر کے وچوں کڈ دیتا گیا. دوستو یہ بڑی شوق اور بڑے محبت کی بات ہے. کوئی اللہ کی کتاب پڑھ دے کوئی سن دے کوئی سنا دے اللہ اکبر کہ میں جڑی اج تہاڈی محنت کرنی ہے نا جو عرض اور درخواست میں لے کے آیا اپنے بھراواں دے سامنے اپنے بچیاں دے سامنے وہ یہ کہ سارے دے سارے بھائی اور بچے بیٹے پر کردار ایک اور شوق پیدا کریے وہ بھی ہے وہ ہوئے اللہ دی کتاب نو سمجھنا سمجھنا سمجھ کے پڑھنا سمجھ کے پڑھ لو ایک رکو ادھا رکو وہ کافی ہے تے بغیر سمجھن تو ایک سپارہ پڑھ لو تے سمجھ کے ایک رکو پڑھ لو تے اُہدا ثواب زیادہ ہے. دوستو کل قیامت کا دن ہوئے گا اللہ کے دربار کے اندر دو چیزاں آ جان گیا الصیام والقرآن یشفع للعبد یوم القیامة روزہ تے قرآن اللہ کے دربار اندر جس وقت لا یقبل منها شفاعت ولا یقبل منها عدل
ना किसी की सिफारिश कम आए, ना किसी का जुर्माना, ना फिदिया, ना तवान, ना किसी का माल। सिर्फ दो चीजा, अल्लाह का कुरान ते माहे रमजान। रब का कुरान आके की कहेगा, ऐ अल्लाह इन्नी मनातुहुन नौम बिललैल। या अल्लाह ये बंदा रात नु अपने बिस्तर छोड़ के, अपनी नींद छोड़ के तेरे घर के अंदर आके तेरे पाक कुरान नु पढ़ता ते सुनता ते सुनांदा रहा। ऐ अल्लाह अपने इस बंदे नु माफ फरमा दे, पुत्र नु हुस्न आ जाएगा। इन्नी मनातुहु अत्तामा वश्शहवाते बिन्नहार। रोजा के बोलेगा, रोजा रोजे के आमद बोलेगा। फिर सुनो तवज्जो कर, सुनो रोजा रोजे के आमद बोलेगा, रोजा रोजे के आमद बोलेगा। ऐ मेरे अल्लाह मैं तेरे इस बंदे नु दिन दे वक्त खाने तो रोकिया, पानी तो रोकिया, ते जायज पाशा तो रोकिया। ऐ अल्लाह तेरे हुक्म नु मान के ते सारा दिन पाबंदियां करता रहा। ऐ अल्लाह इस बंदे नु माफ फरमा दे। अल्लाह दे पाक पैगंबर सैयदुल अवलीन वल आखरीन, इमाम अंबिया वल मुरसलीन, दो जहाना दे सरदार, जगा दे पीर ते रब दे हबीब हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आपने फरमाया जिदे हक अंदर कुरान बोले, जिदे हक अंदर रोजा बोले, रोजे के आमद अल्लाह पाक के ना दोनों की सिफारिश करो फरमा के, ते इस बंदे नू अपनी जन्नत दा सर्टिफिकेट अता फरमाएगा। दुआ करो ना सर्वे ना सारे दे अंदर शामिल फरमा दे। रोजा की सिफारिश करे, कुरान की सिफारिश करे। दोस्तों आज जो मैं अर्ज करना है, ये कुरान पढ़न का शौक है, एक सुनन का, एक सुनान का, एक पढ़न का, एक पढ़ान का। ते आज एक बात अपने जहन के अंदर बैठा के लै जाओ, रब दे कुरान नु समझ के पढ़ना है। अफला यतदब्बरून अल-कुरान अम अला कुलूबिन अक्फालुहा। रब दे बंदियां नु की हो गया, अल्लाह दे किताब नु कौन लग नहीं पढ़ते, तदब्बुर नहीं करते, सोचते नहीं अल्लाह पाक ने की फरमाया, मेरे अल्लाह ने किस बात का हुक्म दिया, किस बात को मना फरमाया। अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पाक कुरान समझन की तौफीक अता फरमाए। ते समझन वास्ते एक मौसम होता है, वैसे तो सारा साल ही सदा बहार, लेकिन एक मौसम, वो मौसम केड़ा है, वो है रमजानुल मुबारक। दोस्तों जिते नमाजे तरावी और कुरान सुनना ते सुनाना, इसी तरह रमजानुल मुबारक के अंदर अल्लाह पाक के कुरान पे गहरा गौर करना है। इस सीजन में अल्लाह के कुरान को समझन का शहर रमजान अल-लज़ी उन्ज़िल फ़ीहिल कुरान हुदल लिन्नास व बय्यिनातिन मिनल हुदा वल फुरक़ान। कुरान जिस वक्त बात करता है, माँ बाप की ताबेदारी करो, क्यों नादरीन पेश करता है, वो तेरी माँ ने तेरे वास्ते बड़िया मशक्कत उठाइया, तेरे बाप ने बड़िया मेहनत कीतिया। रमजान मुबारक का रोजा रखो, क्यों नादरीन पेश करता है, अल्लाह पाक ने इस महीने अंदर अपना कुरान नाजिल फरमाया। शहर रमजान अल-लज़ी उन्ज़िल लिन्नास, लोगों सूद ना खाया करो, इदा नुकसान किए, तुसी अल्लाह दे उदे रसूल नाल जंग करदे हो। कुरान जो मसला करता है ते नाल दलील पेश करता है। दोस्तों मैं अर्ज करा, अल्लाह दे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारी जिंदगी अपने दस्ते मुबारक नाल कोई बात लिखी नहीं। अल्लाह जी ने यत्ता दे उनर रसूलन नबीयल उम्मीयल लजी, आपका जमाने अंदर उस्ताद कोई नहीं, अल्लाह पाक दे उस्ताद खुद रब्बुल आलमीन ने। ते रब्बुल आलमीन ने इस महीने दे अंदर कुरान नु नाज़िल फरमाया और फरमाया इन्ना अनसलनाहु फी लैलतिल कदर। ऐ लोगो
جس رات اندر قرآن اتریا وہ رات سارے سال دیا راتوں کو اللہ تے افضل ہے، وہ جس شہر اندر اتریا وہ سارے شہروں کو اللہ تے افضل ہے، وہ جس سینے اندر قرآن ہے وہ سارے سینے کو اللہ تے افضل ہے۔ لیلۃ القدر خیر من الف شهر تنزل الملائکۃ والروح فیہا، لیلۃ القدر دی رات ہے مساجد دے اندر جلسے تے پروگرام تے ماہ تے نصیحت۔ اللہ پاک نے فرمایا میرے بندیو تسی دنیا دے اوپر محفلاں سجا کے قرآن دی بات کرتے ہو تے آسمان تے اللہ پاک دے رب دے فرشتے اس بات دا اہتمام کرتے نے، لیلۃ القدر خیر من الف شهر، ہزار مہینے عبادت کرتے رہو، ایک رات کی عبادت ہزار مہینے تو بہتر ہے۔ کیوں بہتر ہے؟ اس واسطے کہ اس مہینے اندر اللہ نے، اس رات اندر اللہ نے اپنی پاک کتاب نازل فرمائی ہے۔ دوستو پیارے نبی صلی اللہ علیہ وسلم دو جہان کے سردار، کانا اجواد بالخیر، توجہ ہے نا دوستان، بات ختم کریے۔ اللہ دے پیارے نبی اجود الناس اشجع الناس احسن الناس، ساری دنیا تو خوبصورت میرے باپ پیغمبر، ساری دنیا تو بہادر میرے باپ پیغمبر، ساری دنیا تو اللہ دے عرفا میرے باپ پیغمبر، اجود بالخیر ہمیشہ ہی نیکیاں کرنے والے سخاوت کرنے والے، وکانا اجود ما یقول رمضان، تے رمضان اللہ تے میرے پاک نبی دے دروازے نیکیاں دے رحمتاں دے مزید کھل جاندے، وکانا یدارس القرآن، آپ قرآن پاک دا دور کر دے ایک دوسرے کو سنانا، اے ذرا سنو۔ اللہ دے پیارے نبی دو جہاناں دے امام تے سردار ہو کے آپ کی کر دے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام دے نال قرآن پاک کا دور کرتے، جناب جبریل نو سبارہ سناتے، حضرت جبریل کو سن دے، جس طرح دو حافظے قرآن نے ایک سناندا ہے ایک سندا ہے، اپنی منزل پختہ کرتے ہیں۔ دوستو یہ سنم سنان دی عادت بھی پائیے، جتنے بھائی اس مجلس کے اندر تشریف فرماؤ پر خوردار بیٹے قرآن پاک سنان دی بھی عادت پاؤ، جڑے ساڈے قریب قاری صاحب نے حافظ صاحب نے انہوں نے اپنی اللہ کی کتاب سنائیے تاکہ ساری غلطیاں کی اصلاح ہو جائے، اور تدبر کے تفکر کے نال اللہ نے پیارے نبی فلما کان العام الذی قبض فیہ، جس سال آپ اس تارے فانی کو نعمت فرما گئے، آپ اس تارے فانی کو چلے گئے اگلے جہان اندر اللہ پاک دیا جنتا اندر، کان العام الذی قبض فیہ عرضہ مرتین، آپ نے دو مرتبہ روزانہ دو دو سپارے، تو میں صدقے جاواں دو دو پارے ہر رات نو جناب جبریل نال، میں صدقے جاواں قربان جاواں، استاد محترم حافظ عبد المنان نور پوری سب کہو رحمت اللہ علیہ، رحمت اللہ علیہ، رات نو دو سپارے اپنی مسجد دے اندر کھڑے ہو کے نماز دے اندر تلاوت فرماندے، اللہ دے نیک بندے سندے، سننا تے سنانا، پڑھنا تے پڑھانا۔ اللہ دے پیارے نبی دو جہاناں دے سردار، جگاں دے پیر تے رب دے حبیب، آپ نے بھی اللہ دی کتاب دوسرے کو سنائی ہے، تے انشاءاللہ اسی سارے بھائی کوشش کر کے قرآن پاک استاد قاری صاحب نو سنائیے تاکہ اپنی غلطیاں دی اصلاح ہو جائے۔ تے اللہ پاک نے کی فرمایا وَقَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِنْ أَمْرِنَا، اے روح ہے اے جان ہے جس دے اندر رب دا قرآن آ گیا، او دے اندر ایمان آ گیا، جان آ گئی، اگر قرآن نہیں تے سمجھو جسم تے ہے وے لیکن ایمان کوئی نہیں۔ روحًا مِنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ وَلَٰكِنْ جَعَلْنَاهُ نُورًا نَهْدِي بِهِ مَن نَّشَاءُ مِنْ عِبَادِنَا وَإِنَّكَ لَتَهْدِي إِلَىٰ صِرَاطٍ
تسلیم. دوستو جنہوں قبر جانا ہے انشاءاللہ میں تے تسی ہم کریم جان والے ہاں انہاں دی کتاب نوں جے نہ پڑھیا نہ سمجھیا رب دے فرشتیاں دی مار نہ بڑھا ہے بھائی اس رب دی متاری کمین حدیدن لوہے دی بدان ایک تھوڑا ہوندا ہے نا ایک تھوڑے تو بڑا ہوندا ہے اونوں بدان کہندے نے لوہے دے بدانا دے نال اللہ دے فرشتیاں دی مار میں سر دے اندر تے کہنا کریے نا کرئی تا بلا کرئی تا اوے ظالما نہ تو قرآن پڑھیا نہ سمجھیا نہ پڑھیا نہ سمجھیا اللہ دے فرشتے بدانا نال مار دے نے پے کہ جڑا پڑھن والا ہے اے پڑا اون قرآن فإنه یجیء شفیعا لأصحابہ یوم القیامة پڑھن والا سن والا سمجھن والا اودے واسطے انہاں دا قرآن بولے گا اے اللہ اس بندے نوں معاف فرما دے فیصلہ آپ ہی کر لو رب دے ولی کیڑے پاسے جانا ہے قرآن دیاں سفارشاں تے فرشتیاں دی مار اللہ سانو فرشتیاں دی مار کو بچائے اللہ اپنے پاک کتاب دیاں سفارشاں نصیب فرمائے پڑھن دا شوق پڑھان دا شوق سنن دا شوق تے سنان دا شوق اس ساریاں محبتاں لیکن اس موقع اللہ دے قرآن نوں سمجھنا تے سمجھن واسطے اے سیزن ماہ رمضان ماہ نزول قرآن اللہ سب عمل دی توفیق عطا فرمائے. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم